بے نصیب بی بی جیڑی اس زبان نال اپنے خاوند دا دل پہ دکھاندی ہے ان دا حال کی ہو جائے گا۔ میرے آقا فرماندے نے ایک بی بی ایسی جیڑی جہنم دے اندر جا رہی ہے، انہیں کی کیتا ایک بلی نو بن لیا ان دا کھانا پینا بند کر دیتا ہے۔ بلی بنی ہے تے بنیا ترس دی نا اے بلی مر جاندی ہے۔ میرے آقا فرماندے نے اس بلی نو تکلیف پہنچان والی عورت جیڑی ہے او جہنم دا بالن بن جائے گی، اور بلی نو تکلیف دین والی عورت جہنم وچ چلی جائے تے بی بی کدی تے سوچیا کر جیڑا خامد اللہ نے تیرے واسطے تیرا حاکم بنایا تے جیڑی نشکری بی بی اپنے خامد نو پریشان کر دیے اپنے خامد دا دل دکھائی جاندی ہے، اس بی بی دا کی حال ہو جائے گا۔ میرے آقا فرماندے نے عورت اپنے خامد دی اطاعت کرے، اپنے خامد دی فرما برداری کرے۔ اگر عورت اونٹ دے جا رہی ہے ایمدہ خامد نو بلند ہے تے اس حالت دے اندر اپنے خامد دی اطاعت کر لے، اپنے خامد دے آنکھیں لگ جائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کسی عورت واسطے جائز نہیں کہ وہ اپنے خامد دی اجازت تو بغیر نفلی روزے رکھے، انہیں نفلی روزہ رکھنا ہے تے اپنے خامد دی اجازت نہ رکھے۔ کیوں؟ اس واسطے انہیں روزہ رکھ لیا خامد دی اجازت تو بغیر، خامد دی مرضی تو بغیر عورت نے روزہ رکھ لیا ہے تے ایندہ خامد ضرورت مند ہے، ایندی خواہش پیدا ہو گئی ہے کہ میری بیوی ازواجی میرے نال تعلق قائم کرے تے پھر کی ہوئے گا۔ اس واسطے فرمایا جدو خام عورت نے روزہ رکھنا ہے اپنے خامد کولو اجازت لے لے، اگر خامد بلند عورت نو اپنے بستر دے ان دا خامد بلند ہے۔ میرے آقا نے فرمایا اوے عورت انکار نہ کرے، اپنے خامد دے سامنے انکار نہ کرے، پاویں او عورت تندوری تے کھلو کے روٹیاں ہی پکاندی ہوئے، خامد دا کتنا بڑا درجہ ہے، کتنا بڑا مقام بیان کیتا۔ فرمایا پاویں روٹیاں پکا رہی ہے عورت انکار نہ کرے، خامد بستر تے بلند ہے، عورت دا حق بندا ہے اپنے خامد دا حکم مان لے تے جے کوئی نافرمان عورت اپنے خامد دا کہنا نہیں ماندی، انکار کر دیندی ہے، ان دا خامد ان دا شوہر جیڑا اس وجہ تو دیتے ناراض ہو گیا ہے تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جندہ خامد ناراض ہو کے سون گیا اس بی بی تے رب دے فرشتے لعنتا پاندے رہندے نے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، رب دی لعنت بہت بری چیز ہے۔ بی بیوں رحمت حاصل کرو، لعنتا تو بچ جاؤ۔ میرے آقا نے فرمایا جیڑی عورت خامد دی اطاعت نہیں کر دی، خامد دے آگے نہیں لگ دی تے خامد ناراض ہو کے سو گیا ہے، جنی دیر بیوی اپنے خامد نو راضی نہیں کرے گی اونی دیر اس عورت تے رب دے فرشتے لعنتا پاندے رہن گے، اس عورت تے پھٹکارا پاندے رہن گے تے لعنت بہت بری چیز جے۔ بی بیان لعنت تو بچ جاؤ،
اوے اوتھے رب دی رحمت کن جا سکدی ہے جتھے رب دے فرشتے نالائق عورت تے لعنتاں پاندے ہون، اور جس گھر وچ لعنتاں برسن اوتے خیر دی توقع نہیں ہو سکدی۔ اللہ اللہ آمدے نے ایک انج دی بی بی او نا اپنے خاوند دا او نشکری کرنے والی اینو جن لگ گیا تے بیبیاں نو جن لگ دے بھی ماشاءاللہ بڑے نے، کیونکہ جن تھوڑے تے جن بہتا ہوندا ہے۔ اے بی بی نو جن لگ گیا ہے مراسیاں دے گھر رہن والی، بڑا انہاں جدل لایا بھی اس بی بی سادی نو دا جن نکل جائے، بڑے بابیاں کول گئے لیکن جن نکلتا ہی نہیں، جن ہوئے تے نکلے، جن نہیں نکلتا، مراسی پھر مراسی ہویا کر دے نے، انہاں آپس میں صلاح پگائی اور یار بڑے پیسے لا لینے، جن نکلتا ہی نہیں، انج کریے اندہ جن آپ ہی کڑ لئیے، آپ کنج کڑیے، انہوں اپنے گھر وچ بٹھا لیا، ویڑے وچ بٹھایا، جدو انہوں دورہ پہ اندہ ہے نا، انہوں انجے نا ویڑے وچ بٹھا کے تے سارے گھر والے دوالے بہ جاندے نے۔ اے بی بی جدر منہ کر دی ہے نا ادھر ہوئی آمدہ تیر پھٹے منہ تیرا، اے دجے پاسے منہ کر دی ہے وہ بھی آمدہ تیر پھٹے منہ تیرا، چارج پھیرے بی بی منہ کر دی گئی، اے پھٹکارا بیندیاں گئیاں، جن نٹ گیا آمدہ جتے اینیاں پھٹکارا تے لانتا پیر اوتھے میرا بھلا کی بن سکتا ہے، میں اوتھے نہیں رہ سکتا، اور پتہ لگیا جتے اینیاں لانتا پیر اوتھے تے جن بھی رہندا، اور جتے لانتا پیر اوتھے سکون کس طرح ہو سکتا ہے؟ بی بی تو لانتا حاصل نہ کر بلکہ خامت دی خدمت کر کے رب دیاں رحمت حاصل کریا کر۔ میرے تے تو آڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ویندے ہو نا آج کئی نلائق بیبیاں نہ شکریاں عورتاں سارا جھگڑا ہو جائے آدھیا نے اچھا پھر میں نو طلاق دے دے میں اپنے ماں پیام دے گھر چلی جانیاں، کملیے بی بی اے لفظ نہ بولے اگر تو طلاق لے گے اپنے ماں پیام دے گھر جائیں گی، دس تیرے ماں پہ خوش ہونگے یا پریشانی وچ مبتلا ہو جانگے؟ ابو دے گھر بیٹی طلاق لے کے جائے باپ دا کی حال ہو جائے گا، بیٹی ماں پہ دروازے طلاق لے کے جائے دس کملیے تیری ماں دا کی حال ہو جائے، تیرے ماں جائے ویر دا کی حال ہو جائے، بغیر کسے وجہ دے اللہ دے نبی نے فرمایا کسے عورت نو حق نہیں اپنے خامد کو لو طلاق دا مطالبہ کرے۔ اگر کوئی ایسی نافرمان عورت نالائق عورت بغیر کسے وجہ دے اپنے خامد کو لو طلاق دا مطالبہ کر دیے، اللہ دے نبی پتہ کتنی وعید بیان فرمائی، آقا فرماندے نے ایسی عورت جنت وچ دانا تے دور دی بات ہے، اور طلاق منگن والی عورت جنت دی خوشبو بھی حاصل نہیں کر سکتی۔ میرے آویرہ میرے آبائیا اے طلاق دینا بہت برا کام ہے، بغیر کسی وجہ تو طلاق عورت نہ منگے، نہ خاوند بیوی نو طلاق دے وے، شیطان بڑا خوش ہو جاندہ ہے۔ اللہ دے نبی نے فرمایا شیطان اپنا تخت پانی تے بنایا، وڈا سب تو شیطان جیڑا وہ پانی تے بیٹھا ہے، اپنے چمونیاں نو بھیج دائے، انہاں نو مختلف بھیج دیندہ فلاں کام کرو فلاں کرو، جدو شیطان دے چیلے نوکر واپس شام نو آندے نے اپنے دن دا حساب دین دینے، کوئی آمدہ میں اجا کیتا ہے میں فلاں کیتا ہے، شیطان آندہ تو کوئی کارنامہ نہیں کیتا، تیرا
کوئی کمال دا کام نہیں تے جیڑا شیطان دا چیلا آگے آندا اج میں میاں بیوی دی جدائی پا کے آ گیا اج میں دعاں وچ طلاق کروا کے آ گیا لڑائی جھگڑا پوا کے آ گیا آقا فرماندے نے شیطان اونوں اپنے بازواں دے اندر لے کے دباندا آندا تو بہت ہی اچھا کام کر کے آیا پتہ لگیا میاں بیوی دا جدائیاں دا وقت آئے انہاں دا وچھوڑا پہ جائے تے شیطان راضی ہویا کردا ہے اور رحمان دے بندے ہو رحمان نو راضی کرن والا کام کرو نا شیطان نو راضی کرن والا کام نہ کریا کر بی بی ہوش کر اج اختلاف کیوں پیندے نظر آ رہے ہیں گھراں دے اندر اے لڑائیاں جھگڑے کیوں نے ماواں نے تربیت اچھیاں نہ کیتیاں بیٹی نو توڑیا کئی ماواں ایسیاں نے آندیاں نے نیتیے اگر تیری بن نہ آوے تیری خامد نال بن نہ آوے اوتھے ایویں گلاں سس کولو نہ سن دیا رہنا اپنے دیور جیٹھاں دیاں گلاں نہ سننا میری بیٹی واپس گھر آ جانا جیڑی کملی ماں انج دی تربیت کر کے بھیج رہی ہے بھلا وہ بیٹی کس طرح خاوند دے گھر وس سکدی ہے اس بچی دا تے گھر اجڑ جائے گا خاوند نو ناراض کر کے آ جائے گی تے جیڑے ماپے نے گوکار نے نا اپنی بیٹیاں نو وصیتاں کر دینے نصیحتاں کر کے توڑ دینے بیٹی جانا اپنے خاوند دی عزت دا خیال رکھنا بیٹی جا رہی ہے ماں دے کرو قدم کڈے آئی ساس نو اپنی ماں بنا کے رکھنا اپنے خاوند دی بہن نو اپنی بہن بنا کے رکھنا انہوں اپنی دوست بنا کے رکھنا اللہ ذوالجلال دی قسم ماں دی تربیت ایسی ہوئے میری بیٹی اگر کسے ویلے فاقہ آ جائے خاوند دا شکوہ شکایت نہ کرنا کسے ویلے گھر وچ دکھ آ جائے اپنے خاوند دا شکوہ نہ کرنا پھر ایسی عورت ایسی بچی بھوکی بھی رہ جائے اپنے خاوند دا شکوہ شکایت نہیں جے کر دی ان دے کول کوئی بی بی آ بھی جائے نا اللہ دی قسم ہے اپنے خاوند دا شکوہ نہیں کر دیا یا اختلاف اس وجہ تو بھی پیندہ ہے کھاندے پیندے گھر دی بچی اگر غریب گھر میں چلی جائے وہ کم کار نہیں کر دی کیونکہ ماں نے تربیت ہی نہیں کی تھی ماں اپنے گھر کام نہیں کروائے اور کملیے مائیں صدا تیری بیٹی تیرے گھر تے نہیں رہنا انہیں اگلے دیوارے بھی جانا ہے انہوں گھر کام کروایا گھر ان دی تربیت کریا گھر تاکہ خاوند گھر جا کے کام کار والی بن جائے ہائے میرے محمد دی بیٹی تو بد کے لوگوں گندی بیٹی نازک ہو سکتی ہے لیکن میرے پیغمبر جدوں اپنی بیٹی فاطمہ نو حضرت علی دے گھر ودیاں کیتا ہے اللہ دے نبی روندیاں آنسو بہاندیا ایک غریب انسان حضرت علی دے گھر ودیاں کر دینے تے نال آقا فرماندے نے فاطمہ میری بیٹی فاطمہ یاد رکھ لے اے میرا علی پیارا بڑا غریب انسان ہے میری یہ پریشان نہیں کرنا علی نو ستانا نہیں دکھ نہیں دینا باپ نے نصیحت کی دیا بیٹی نے عمل کر کے دکھا دیتا ہے یہ جیڑے چند برتن تے جیڑا تھوڑا جیا سامان جناب نبی نے بنایا اپنی بیٹی واسطے میری پیارے نبی دی بیٹی فاطمہ دی زندگی گزر گئی ایسے سامان دے اندر اللہ
اللہ اللہ میری ماں میری بہنوں انج دی تربیت بیٹی دی کر کے دوریا گر ایک وقت ایسا بھی آیا سیدہ فاطمہ او فاطمہ جنوں میرے نبی نے فرمایا فاطمہ تو جنتی عورتاں دی سردار ہوے گی کون فاطمہ جنوں آقا نے فرمایا فاطمہ تو میرے دل دا ٹکڑا ہے لیکن میری بہنوں اے فاطمہ دا حال کی ہے جدو خاوند علی دے گھر آیا نا حضرت فاطمہ ایک دن بڑا ہی تیز بخار ہو گیا ہے رات دا ویلا فجر دی نماز دا وقت ہو گیا حضرت علی نماز پڑھن واسطے چلے گئے سیدہ فاطمہ اٹھ دیاں نے نماز پڑھ دیاں نے نماز پڑھ کے قرآن دی تلاوت فرمائی تلاوت کرن تو بعد میرے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ اٹھ کے چکی چلا لگ پیندیاں نے چکی چلا کے آٹا پیس رہیاں نے میرے نبی دی بیٹی تے جنتی عورتاں دی سردار ہے اپنے ہاتھ نال بیٹی نبی دی چکی چلا رہی ہے ادھر حضرت علی بھی تشریف لے آئے آپ فرماتے نے فاطمہ تینوں تے اتنا تیز بخار ہے اپنی جان تے ظلم کیوں کر رہی ہے فاطمہ پیاری ہے ذرا آرام ہی کر لینا تے حضرت فاطمہ کو جواب دیں دیا نے آدیا نے میرے سر دے تاج علی پیاریا نماز پڑھیے تے میں اپنا رب دا حق ادا کر لیا ہے ان میں آٹا تیار کر کے روٹی بنا کے اپنے بچیاں دا تے اپنے خاوند دا حق ادا کرنا چاہنیا میں چاہنیا میری زندگی خاوند دی خدمت کر دی ہی گزر جائے اور لوگوں اے سیدہ فاطمہ ہتھاں دے نشان چکی چلا جلا کے تے میرے پیغمبر دی بیٹی دے ہتھاں تے چھالے پہ جاندے نے لیکن خاوند دا شکوا نبی دی بیٹی نے ابو دے دروازے تے نہیں کیتا ایک دن حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے میری پیاری فاطمہ اپنے ابا جان دے گول جاؤ کوئی غلام آئے نے تسی اپنے ہاتھ دکھاؤ تے کوئی خدمت واسطے باپ گولو غلامی لے کے آ جاؤ سیدہ فاطمہ اپنے ابا جان دے دروازے تے جاندیاں نے اللہ دے نبی نال ملاقاتاں نہیں ہوئیاں تے بیٹی واپس آ جاندی ہے سیدہ عائشہ اللہ دے نبی واپس تشریف لے آئے پاک پیغمبر نو